الرحمن الرحیم اج دی ویڈیو شام تو مدینہ آلے پاسے اہل بیت دے قافلے دی واپسی ہے۔ سیدہ زینب تے امام سجاد نے جڑے خطبے دیتے ہیں انہاں دا لوگاں دے دلاں تے بہو اثر تھیا۔ یزید ڈٹھا ہن لوگ میرے خلاف تھیون لگ گئے تاؤں جلدی جلدی امام زین العابدین کو سڈا تے آکھو واقعی تواڈے تے بہوں ظلم تھن، بس میں ہن جلدی جلدی تو کو مدینے پہنچاونا چاہنا۔ اصل دے وچوں ڈر گیا ہے جو اگر امام نے مزید خطبے دیتے تاں شام دے لوگ ہی میرے خلاف تھی ویسن تے شام والے کتھیں حضرت امام زین العابدین کو خلیفہ مقرر نہ کر دیں۔ امام نے فرمایا میں اپنی پھوپھی کو لو اجازت گھن کے تے کو بلا دسینا۔ سیدہ زینب نے مشورہ کیتا۔ سیدہ زینب نے فرمایا ترائے شرط ہیں ساریاں کہ جمعے دا خطبہ تے کو دیوان دے لین، جڑا سامان ساڈا لٹا گیا واپس کر دے تے ساڈے قاتلاں کو بھی ساڈے حوالے کرے۔ جڑا یہ گال یزید کو کیتی گئی، یزید آکھا میں قاتل واپس نہیں کر سکدا، جڑا سامان لٹا گیا میں کو نہیں پتہ کہیں لٹا ہے، بس اتنا ہے کہ اون دے بدلے تا کو درہم دے دینا۔ سید سجاد فرمینا ظالمہ ساکو تیرے درہم دے تے کتے دے درہماں دی کوئی لوڑ کہے نہیں، اساں تو او سامان منگدے ہیں سیدہ فاطمہ الزہرا دے ہاتھ دیاں وڑیاں ویاں چادراں ہیں کچھ، او دستار ہے جڑی ساڈا نانا پا کے خدا کو ملن کی تے معراج تے گیا، اس میں او سامان منگدے پے۔ چلو تو جمعے دا خطبہ دے گھن۔ جڑا جمعے دا خطبہ سید سجاد دیتا اپنے ہوتے تھیون والے مظالم رسائے، اہل بیت دی شان رسائی، ہر اکھ چوں نیر ہی تے زارو قطار بلک بلک کے روک روندے پے ہیں۔ خطبے تو بعد یزید آقا فوراً انہاں کو مدینے روانہ کرو۔ بشیر بن حزلم یا نعمان بن بشیر انہیں جو ہک دنان دے کی دی قیادت دے وچ قافلے کو گھلا گیا۔ سیدہ زینب فرمایا ساکو کربلا والے پاسو گھن ونجو، اسا دیکھنا چاہنے ہیں کہ جناب امام دی لاش کو کہیں دفن بھی کیتا ہے یا نہیں کیتا۔ جدہ ایک قافلہ روانہ تھی آئے مدینے چو ہک جماعت آ گئی ہے، انہیں آ کے اور کچھ کریے عامریہ دے لوگ بھی آ گئے ہیں، انہوں نے جناب امام دی لاش کو دفن کر دیتا ہے اور ساتھیاں دی لاشاں کو بھی۔ وی سفر و مظفر کو یہ لٹا پٹا قافلہ ولا کربلا پہنچ دے، بیبیاں دا صبر دا پیمانہ لبریز تھی گیا، دھاڑا مار مار کے رومن پہ گئیاں۔ اتھاں علی اکبر دی لاش پئی ہے، اتھاں قاسم سرہاں آلہ دے ٹکڑے ٹکڑے ہیں، اتھاں علی اصغر تڑپ دا پیا ہے، اتھاں اونو محمد ہے، اتھاں امام حسین دا بے گورو کفن لاشا پیا ہے۔ زارو قطار رومن کو بعد روایت دے مطابق جناب امام علی مقام دے لخت جگر سیدنا سجاد اپنے نال امام دا سر بھی گھن کے انہوں کو دوبارہ دفن کیتا گیا۔ والی تو روانہ تھے نور ربیع الاول کو مدینے دے نزدیک قافلہ پہنچ دے۔ جناب امام زین العابدین مدینے تو باہروں خیمے لوائے تے بشیر کو گھلا تو وانج مدینے دے لوگوں کو ڈساوا کہ مدینے دے سردار وال ہیں۔ ہن جناب بشیر آندے مدینے دے وچ ہو کے لیندا ودے او مدینے آلیو مدینے دے سردار وال ہیں، مدینے آلیو مدینے دے سردار وال ہیں۔ لوگ اشتیاق دے نال باہروں نکل کے شاید امام علی مقام واپس آ گئے۔ اے اعلان کریندا ویندے ایک اماں رکیندی ہے، اوے کھڑے کتھن مدینے دے سردار؟ وہ آدھی روکن علی تو کون ہے؟ وہ آدھی خبردار میں نال آرام نال اور ادب نال گال کر، میں کو ام البنین آدن زوجہ امام علی اور میں غازی عباس دی اماں ہمی، تیرا آکھے غازی عباس دی اماں ہمی۔ وہ آدھے تیرا بیٹا عباس شہید تھی گئے۔ وہ آدھے چپ کر، میں پوچھے امام دی حال سنا، امام حسین دا حال سنا۔ وہ واللہ دے تیرے بائے پتر بھی شہید تھی گئے۔ وہ آدھے میں تے کو فرمینین میں تے کو آکے امام حسین دا حال سنا۔ پڑھیں دے انا للہ و انا الیہ راجعون، امام کو بھی شہید کر دیتا گیا۔ اتھا سیدہ ام البنین فرمینین تے میرے دل کو تڑپا چھوڑے، بل جلدی چل دیاں میں گھر وینین۔
سیدہ سغرا بے ہوشی دے عالم وچن ایویں دے کناں تے ہاتھ رکھ کے آدن سغرا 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 کوئی جواب نہیں دیتا لیکن سغرا اٹھی مدینے دے سردار والن اجن سغرا کوئی جواب نہیں تھا بلکہ رہندی ہے سغرا اٹھی اکبر والی جڑا اکبر دا نام ہے ہاتھ گول گئن میں تا کنڈا دی تنگھیندی ودیا میرا بھرا کنڈا آسی میرا اکبر کتھے میں کو اکبر کو ملاؤ جلدی جلدی اٹھین سیدہ ام البنین ام سلمہ تے بائے جڑا اہل بیت دے افراد ہیں انہاں دے نال جاتے آنن جتھا اہل بیت دا لٹا پوٹا قافلہ موجود ہے پیا جدا اے ہن وہنے نتھا ڈے دن انہیں اپنا تو کوئی نظر نہیں آندا ایک ضعیف ہے اگلو پوچھ دن تواڈے وچ اتھا ساری ایک پھپھی ہے جدا نا زینب ہے او کتھے سیدہ زینب آدین او زینب میں ہاں میں کوئی زینب آدن وال جدا پہچانا تا گلے لاکھ کے روون لگی نا پھپھی زینب میرا ویر اکبر کتھے میرا اکبر جیرے ویلے سیرے پاتے اسی دولہا بنائی تا کیجا لگدا پیا آئی میں کو دسات صحیح میرا اکبر جدا دولہا بنائی میرا بھی پوچھا سی یا کوئی نہ لوگ زارو قطار آہیں مار مار کے رومن لگ گئے بل مدینے دے سرداراں کو انہاں دے قریبی محمد بن حنفیہ اور دوجے جڑے بھی ہیں وہ اپنے نال گھن کے مدینے آئے جڑا مدینے دے بھی داخل تھی نن ایک کوہرام برپا تھی گیا لوگ ادن یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات تے میں تی آئی یا وال جیڑی نور قافلہ آیا مدینے دے بھی جنات دے رومن دی آواز بھی سنی ہن جناب امام نانے دی مزار تے آنن لپٹ کے آدن نانا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا تیرے قریبیاں دے نال محبت دا کربلا لیا حق ادا کر چھڑے کوفے والیا نانا تسا آکھائی میں تواڈے وچ قرآن تے اہل بیت چھوڑی وینا نانا انہاں اہل بیت دے نال وڈی محبت کیتی وے او حسین جے کو کندھیاں تے چیندے آوے نانا او حسین دا بے گورو کفن لاشا تڑپ دا بھی میں کربلا وچ دیکھ کے آیا آہو زاری آہو بکائی بڑی کوشش نال جناب امام کو نانے دی قبر انور تو باہروں گھنایا گیا باہروں آئے تا جنت البقیع دے وچ جو ہی اماں دی قبر ڈٹھی میرا امام بھج کے اماں دی قبر کو لپٹ بیندے ڈاڈی دی قبر سیدہ کائنات فاطمہ الزہرا دی قبر کو لپٹ کے آدے ڈاڈی جیڑا وعدہ تیرے نال میرے بابے کیتا ہے کہ نانے نبی 72 دفعہ تسبیحاں سجدے پڑھن سبحان ربی اعلی حسینی دا قرض لہاونا ہے اما گوارا میں میرے بابے او قرض لہا دیتا ہے 72 تن کھا کے سر سجدے رکھ کے میرے بابے پڑھے سبحان ربی اعلی سبحان ربی اعلی انا للہ و انا الیہ راجعون